بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار صدق اللہ مولانا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما میرے بسط واجب الاحترام استاد الاساتذہ استاد العلماء حضرت علامہ مولانا محمد عبداللہ صاحب شیخ الحدیث و تفسیر دامت برکاتہم القدسیہ خطیب ملت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا الحاج محمد عارف صاحب نوری، میرے بزرگوں، نوجوان ساتھیوں، قابل قدر مائیوں اور بہنوں، آج دا مبارک نورانی روحانی ایمان افروز اجتماع جس غرض و غائط واسطے مینوں تواڈے پنڈ دے اندر حاضری دا موقع ملے، مضمون سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ۔ اگے بھی میں کئی دفعہ حاضر ہوئے اور انشاءاللہ جب تک زندگی ہے یہ سلسلہ جاری و ساری رہے گا۔ میرے تو پہلا تساں نعت خانہ دا اندازے بیان سماعت فرمایا، پھر فاضل محترم خطیب ملت حضرت علامہ مولانا محمد عارف صاحب نوری دا بڑا ایمان افروز تعمیری اور تحقیقی، یعنی میں خواہ مخواہ قسم دی داد نہیں دے رہا، تساں خود سن رہے سو دلائل اور براہین دی انشاءاللہ بحمد اللہ علیہ سنت کو کوئی کمی نہیں، جامعہ بیان اور اسی اسلاف دے او عقیدے انہاں ہستیاں جنہاں دنیا نے امام منیا، تحقیق دا بادشاہ منیا، حدیث اور فقہ دے اندر انہاں دے مقام نو ایک مقام منیا، انہاں ہستیاں دے دلائل اور انہاں دی زندگی دے واقعات پیش کیتے۔ نبی کریم رؤوف الرحیم جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم دا مقام اور شان و رفعت ایک قیامت تک بیان ہوندی رہے گی، دنیا مک جائے گی پر مقام مصطفیٰ دا ایک باب بھی ختم نہیں ہو سکتا۔ دیکھو نا جڑی آیات بینات واضح نے تے واضح نے، لیکن مقطعات او خطابات نے جڑے اللہ تعالی نے نبی پاک نو عطا فرمائے نے، یا رب جاندا ہے یا کملی والا جاندا ہے۔ تو نبی کریم نو اللہ تعالی نے قرآن پاک دے اندر جتھے بھی ذکر کیتا ہے محبوب دیاں اداواں دے نال یاد کیتا ہے، کسی مقام تے نبی پاک نو اس میں ذاتی دے نال یاد نہیں کیتا گیا، ما سوا اس مقام دے کہ محمد الرسول اللہ یا ما کان محمد ابا احد من رجالکم نزل علی محمد، اے مقام اللہ تعالی نے ایک حکایت کے طور پہ بیان کیتا ہے کہ جتنیاں میں خوبیاں بیان کر رہے ہیں اے او شان والا محمد ہے، اس واسطے بیان کیتا، ورنہ نبی کریم دا نام ذاتی لین تو روک دیتا کہ لا تجلوا دار رسول، خبردار میرے نبی نو انج آواز دے کے نہ بلانا جی تسی اپنے سنگیاں نو بلاندے ہو، جی اپنے یاراں دے نام لے کے بلاندے ہو فلانیاں، میرے محبوب نو جدوں بھی بلاؤ جی میں کیا ودھا یا ایھا المزمل یا ایھا المدثر
یا ایھا الرسول یا ایھا النبی میرے محبوب نو میرے محبوب دیا صفتاں نال بلاؤ. یہ کہہ دیتا کہ کل انما انا بشر، کہہ دو میرے حبیب میں بشر ہاں. اے نبی نو حکم دیتے تسی کو فقط واحد مذکر مخاطب دسی گئے، یہ صرف نبی واسطے کہ تسی کہہ دو. پورے قرآن ایک آیت نہیں مل سکتی کہ رب نے آخیا ہوئے نبی دے امتی ہو تسی بھی نبی نو بشر آکھو. میں بڑے دعوے نال علماء دی موجودگی کہہ رہے ہیں کہ ایک آیت جس دا معنی اے ہوئے کہ تسی بھی نبی نو بشر آکھو. قولو ان کے ہوئے کہ کہو نبی بشر ہے، بلکہ رب آپ کہہ سکتے ہو رب ہے. رب نے نبی نو حکم دیتا کہ فرما دیو میں بشر ہوں، اور بشر نبی پاک دی صفت حقیقت نہیں. حقیقت حضور نے فرما دیتا. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ امام الانبیاء تشریف فرمانے، اور ابو جہل آیا آ کے عرض کی تھی کہ میں ساری زندگی چل الیاذ باللہ تہاڈے جیا کوئی بدصورت نہیں دیکھیا. سرکار کی بارگاہ وچ ابو جہل نے اپنا کافرانہ انداز پیش کیتا، اپنی بغض دی ہوا نو ظاہر کیتا. سرکار فرمایا صدقت یا ابا جہل، ٹھیک ہے. حالانکہ او دا نام اے نہیں سی، نہ کہ او دا ابو الحکم سی کفار دے نزدیک، حکمت دا باپ. لیکن سرکار فرمایا لکھ دا نہ ہوئے میرا مقام نہیں سمجھدا تے جہالت دا باپ ہے. سرکار دو عالم فرمایا ٹھیک آ گئے. پیچھے صدیق کے باوقار آ گئے. عرض کیتی یا رسول اللہ میری آنکھاں نے تیرے جے سونے ہی کوئی نہیں دیکھا. فرمایا صدقت یا ابا بکر، ٹھیک آخی. صحابہ نے عرض کیتی یا رسول اللہ وفادار آیا، اس نے تیرے حسن و جمال دی داد دیتی، تسا فرمایا سچ کے آئی. لین آیا زندیق آیا ناری آیا، انہیں تیرے حسن و جمال تے تنقید کی تھی، تسا فرمایا سچ کے آئی. کہ دونوں سچے نے؟ فرمایا میرے صحابہ میری ذات کائنہ ہے ایک شیشہ ہے، مینو ابو جال لے نہیں ویکھیا، انہیں اپنا آپ ویکھیا. صدیق آپ سونا ہے، انہیں اپنا آپ ویکھیا. صدیق اکبر 23 سال نبی دے نال صبح شام گزارن والا، صبر و حذر دا ساتھی، بدر دا ساتھی، غار دا ساتھی، دنیا بازار چیکھیا. صدیق نے 3 رات رج رج کے غار وچ ویکھیا. پر نے نبی کریم نو جس طرح ویکھیا جے آغوش صدیق دی سر نبی پاک دا، اک صدیق دی چہرہ مصطفیٰ دا، نظر صدیق دی رخ کملی والے دا. اور صدیق کنجے ویکھیا کنیا تے چاہ کے ویکھیا، صدیقہ دا نکاح پڑھا کے ویکھیا. پر نبی کریم فرمایا با بکر لم یعرفنی حقیقتاً غیر ربی. سبحان اللہ، ماشاءاللہ. اے ابو بکر کسے نے لم یعرفنی، مینو کسے بھی پچھاڑیا نہیں. حقیقتاً میری حقیقت نو کوئی نہیں جاندا، غیر ربی سوائے میرے رب دے کوئی مینو جاندا. تے صدیق نو اے آیت قرآن چ نظر نہیں سی آئی. کاتب وحی بھی ہے، نبی دا رفیق بھی ہے. جو صبح سورج چڑھیا تے صدیق نال، سورج ڈبیا تے صدیق نال، طواف کیتا تے صدیق نال، جنگ ہوئی تے صدیق نال. نبی دے مصلی دا وقت آیا، پہلا امام صدیق ہے،
پر انہیں نہیں کیا انما انا بشرم کدھر جائے گا؟ نبی کریم فرمایا یا با بکر لم یعرفنی حقیقتا غیر ربی، ارے جز خدا بندہ نے حسن مصطفیٰ دیکھا نہ تھا، ارے رخ تو بے پردہ تھا لیکن حسن بے پردہ نہ تھا۔ خدا بندہ نے ارے جل خدا بندہ نے حسن مصطفیٰ دیکھا نہ تھا، ارے رخ تو بے پردہ تھا لیکن حسن بے پردہ نہ تھا۔ نبی کریم سرکار دو عالم نو رب نے کیا ہے، لیکن شیطان نے بھی نبی نو بشر کیا، شیطان نے نبی نو بشر کیا۔ جدو آدم نو سجدہ نہ کیتا، اللہ نے پوچھا یا ابلیس ما منعک، او ہمیشہ سجدے کرنے والیا کیوں رکیا ہے؟ میرے حکم تے سجدہ کیوں نہیں کیتا؟ کیا لگا کالا اسجد لبشر، کیا میں بشر نو سجدہ کرا؟ جب نبی نو آپ کیا رب نے او گل اور سی، جب مخلوق نے کیا شیطان نے آزاد کیتا، اللہ فرمایا فاخرج منہا، جنتا باہر نکل جا۔ جنت کھلو کے بشر کیا، رب نے کیا نکل جا، رب نے کیا نکل جا۔ جنت کھلو کے نبی نو بشر کیا، آپ کیا تے ٹھیک ہے، پر جب شیطان نے بشر کیا، یا اللہ تو جو کہہ رہے بشر انی خالقم بشر، میں خالق کا بشر دا، جب تو آپ کہہ رہا ہے انہیں بھی کیا ہے؟ فرمایا میرے کہنے دا مطلب اور سی، اے بے ایمان نبی دی توہین سمجھ کے کہہ رہا ہے کہ نبی جی نا نور بھرتی ہے، کہ کوئی الو وہ برادری کا نہیں کہنے لگا بندے دا پتر بنے، نبی ساڈے ورگا، اور ورگا بھی نہیں تو سمجھو وہ ارگا ارگا آتا سی۔ میں حیران تھا شاید اس علاقے ارگا کوئی ہو شہ ہوگی ہوگی، نبی ساڈے ارگا، ارگا کا لفظ راتی آتا سی۔ پارل کو اندازہ کرو نا، پاک محترم نے تو ہے نا، ان کے جوتے پہ چمک اور تیرے بوٹے پہ نہیں، یقین سی نا وہ جوڑے چمکن تو تیرے بوٹے تھی، حالت دیکھو نا۔ نبی پاک دی نگاہ کرم، سرکار دی نظر عنایت، امام الانبیاء تشریف فرمانے مدینے پاک وچ، اور صفوان اور امیر مکے چ بہ کے حضور دے قتل دا منصوبہ بنا رہے ہیں، اور صفوان چلیا اونٹ تے سوار ہویا، اے اہل حدیثاں دا قاضی منصور ریٹائرڈ جج اپنی سیرت رحمت للعالمین دی کتاب لکھی، اس کے واقعہ لکھا کہ اتنے نہ منصوبہ بنایا، صفوان کیا کہ میرے تے قرضے، میں مجبور ہاں، گھر کے اخراجات، امیر کیا سب کچھ میں دے رکھا۔ اونٹ تے سوار ہو کے مدینے پاک آیا تے سرکار دی بارگاہ دے مسجد نبوی دے باہر اونٹ بٹھایا، مسجد وال قدم رکھیا تے اونٹ بربران لگ گیا۔ مولوی قاضی سلیمان منصور پوری لکھ دے کہ اونٹ نے جب اونٹ بربرایا سرکار باخبر ہو گئے۔ حضور نے فرمایا کی گل کیویں آیا کہ میں اپنے پتر میرا قید بدر دی جنگ دی وجہ تو او دی ملاقات واسطے آیا۔ حضور نے فرمایا لکا نہیں،
صفوان کے امیر جڑا رل کے مکے مشورہ کیتا جو میرے قتل دا بیٹھا مدینے سی خبر مکے دی رکھتا وہ ساڈا نبی ہے شیطان نے بشر کیا تو رب فرمایا نکل جا رب نے کی کیا کتنے رہندا سی جنت وچ جس جنت وچ کھلو کے نبی نو بشر کیا رب نے کیا رب نے فرمایا کہ جڑا جنت والی جیل نہیں باہروں کھلو کے آندا نبی بشر ہے انہوں تے آکھے گا لنگا انہیں جڑا جیل نہیں حالانکہ نبی نو بشر کہنا اگر حکم الہی ہوگا جے تسی بھی کہو پھر قرآن کیوں فرما دیتا وقال الملأ الذین کفروا ما نراک الا بشر مثلنا اللہ فرمانے نے کافرہ دی جماعت کہندی سی وقال الملأ الذین کافروا اور کافران دا تکیہ کلام سی میرے رسول ویکھ کے آنے سن ما نراکا ہسا تینوں نہیں ویکھیا الا بشر مثلنا مگر تسی سادی مثل بشر ہو اے اللہ فرماندا کافر نبی نو کی آندے نے تو ساڈی مثل ما انتم الا بشر مثلنا تو پتہ چلیا ایک کافران دی عادت تو امام الانبیاء اتنا عظیم اور اتنا قریبی اور اتنا رازدار نبوت یار غار یار مزار اتنا بڑا پر فرمایا میری حقیقت نو رب تو بنا تو پھر انہوں یہ آیت نظر نہیں سی آندی تو خیر نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا مقام دیکھو نا حضور دے صحابہ دی عظمت حج کتنے کر لو حاجی رہے گا قرآن تے نظر پوے تے قاری بنے گا میدان جہاد میں جائے تے غازی یا شہید ہوئے گا علم پڑھے تے قاضی بن جائے گا سب عہدے مل سکتے نے پر صحابی بن سکتا کیوں نہیں بن سکتا قرآن بھی موجود ہے کلمہ بھی موجود ہے اذان بھی موجود ہے نمازاں بھی موجود نے شریعت بھی موجود ہے سب طریقے موجود نے بیت اللہ حقیقت وچ موجود ہے اس کی عظمت موجود ہے طواف موجود ہے سب چیزاں موجود نے پر حاجی ہو سکتا ہے صحابی کیوں نہیں ہو سکتا رب موجود ہے نمازاں اذاناں شریعت دے اصول موجود نے لیکن نہیں رخ مصطفیٰ بنا ویکھیا بنا صحابی تو پتہ چلیا جے نبی نو ویکھن والے جہا کوئی نہیں ہو سکتا تو نبی ساڈے ورگا کیویں ہو سکتا امام الانبیاء دے میں حدیث قرآن پاک کی آیت پڑھی اللہ تعالیٰ فرماتا ہے محمد الرسول اللہ اے میرا محمد میرا رسول ہے والذین معہ اور جڑے اے دے سنگی نے اے دے جڑے نال میرے محبوب دے ساتھی نے میرے حبیب دے سنگی انہاں دا مقام کی والذین معہ اشداء علی الکفار محبوب دے ساتھی نے پر انج ساتھی نے کہ کافر واسطے انہاں دے دل وچ بڑی شدت اس گل تو جے نبی دے او مخالف نے اور نبی دے دشمناں نال انہاں دے دل وچ بڑی سخت سیدنا فاروق اعظم عمر ابن خطاب او فاروق اعظم جس دے نام تے تاریخ اسلام ناز کرتی اپنا یا بیگانہ اس بات تو انکار نہیں کر سکتا کہ دنیا دے اندر فاروق اعظم جا حکمران عادل گزرے ہی کوئی متعصب انگریز نے بھی لکھ دیتا کہ کاش اس عمر دی اتنی عمر ہوندی یا ایک عمر اور آ جاندہ یا اس عمر دی اتنی عمر اور ہوندی دنیا تے سوائے اسلام دے کوئی اور مذہب نہ ہوندا کہ کون ہے امام الانبیاء جدے واسطے ملتجی نے بارگاہ الہی دیتا سرکار دو عالم نے ایک دعا منگی ہے دیکھو نا دنیا منگدی تسی بھی منگدے ہو
فصل گڑ لو تے بارش منگدے ہو، اگ پوے تے بارش تو پناہ منگدے ہو بھی یا اللہ اور بس کر دے. ہر کسی دی کوئی نہ کوئی زندگی دی التجا ہوندی ہے. انبیاء دی بھی التجاواں قرآن چ موجود نے. ہر نبی نے دعا کیتی، کسی اولاد منگی، کسی جانشین منگیا. داؤد نے عرض کیتی مولا مینوں بیٹا عطا فرما جڑا میرے زبور دا وارث ہوئے، میرے تاج و رسالت دا جانشین ہوئے. حضرت سلیمان نے دعا کیتی حبلی ملکن لا ينبغي لأحد من بعدی، مولا مینوں حکومت دے پر میرے جیا دنیا وچ کوئی حکمران نہ ہوئے. حضرت موسیٰ نے دعا کیتی یا اللہ جے مینوں فرعون دے مقابلے چ کرنا آئی، ایک میری آرزو ہے میرے بھائی ہارون نوں نبوت دے. میرے بھائی ہارون نوں نے نبی دے آکھے ہو گئی کچھ نہیں، پر دعاواں نال اولاداں ہوندیاں نے، بارشاں ہوندیاں نے، کاروبار ہوندے نے، پر دعاواں نال نبی نہیں بندی. پر اتنے نبی منگیا یا اللہ ایک آرزو ہے کہ وجعل لی اخی ہارون، یا اللہ جڑا میرا بھائی ہارون ہے اینو میرا وزیر بنا، میری زبان چ لکنا تے اور اے بڑا سخت ہے، اے دی زبان بڑی فصیح ہے، اینو میرا نائب مقرر کر. آواز آئی نبوت کسب نال نہیں ملدی، پر نبی منگ بیٹھا ہے لہذا چل ہارون بھی نبی بنا دیتا. انہاں دی دعا کی. زکریا نے عرض کیتی رب حبلی، مولا مینوں ایک پتر دے. اللہ تعالی فرماندا حضرت زکریا اولاد منگی اولاد دتی. ابراہیم نے دعا کیتی ربنا وبعث فیہم رسولا، مولا میں آپ رسولا اب رسولا رسولا دا باپا، پر تیرے کولو رسول منگنا وا جدے صدقے سانو رسول بنایا، مینوں محمد مصطفیٰ عطا فرما. ہر نبی نے منگیا پر نبیاں دے نبی دا وقت آیا، نبی کریم بھی منگیا یا اللہ تیرے کعبے کول کھلو کے کوئی اولاد منگدائی، کوئی جائیداد منگدائی، کوئی صحت منگدائی، پر تیرا مصطفیٰ اج تیری بارگاہ وچ کر دے اللہم اید الاسلام والمسلمین بعمر بن الخطاب او بعمر بن الحشام. مولا عمر ابن خطاب نو یا عمر ابن حشام نو انہاں دوہاں چوں ایک نو ایمان دے دے. پر پہلے کیتی عمر ابن الخطاب، پہلے عمر دا نام آیا. ابو جال دا اصلی نام ہے عمر ابن الحشام. حضور نے دو نام پیش کیتے پر عمر دا نام پہلے آیا. ایک حدیث چاندے حضور نے عرض کی اللہم اید الاسلام والمسلمین بعمر ابن الخطاب خاصا. یا اللہ جے میرے اسلام دی زینت جے شجر اسلام دیا شاخا بلند ویکھنیاں نی، جے دین دا بول بالا ویکھنا آئی، مولا عمر نو ایمان دے دے. ایمان حضرت عمر تو پہلا صرف 39 افراد ایمان لے آئے. حضرت امیر حمزہ تو 6 دن بعد آپ نے حضور دے قدمہ چاہ کے سر رکھے. حضور ادھر دعا پہ منگو اور ادھر کفار دی میٹنگ دار ندواج پہ ہوئے. کون ہے جڑا نبی دی گردن لا دے وے اسلام دی شمع گل کر دے. ابو لہب کیا کرتے میں بھی لیندا پر کو رشتہ داریاں نے
کچھ مجبوریاں نے ہوندیاں نے نا. میں جو دنے سنا رہا سا اپنے دوستوں بھئی آدم علیہ الصلوۃ والسلام نو جدو رب کریم نے جنتوں نکالیا نا تے کپڑے لا لے سن تے آپ کھباڑے ہی آندے ہو نا. یہ درخت کو گئے تے فرمایا میرے پتھر چاہیے میں بدن کجڑے. انہیں آتے لے لو سرکار آپ پتھر لے لے پتے تے بدن پا لینا. تے رب پوچھا کباڑیا میں لا لینے تے تو کیوں دیتے ہیں؟ انہیں آخیا یا اللہ یہ تیرا خلیفہ ہے یہ پیچھے شیطان نو کنو پھڑ کے جنتوں کر چڑی انہیں میرے کو پتھر منگے نے تسا کل صلح کر لینی پیچھے میرا کی حال ہو سی میں اس واسطے نہیں دے چڈے. یہ کچھ مجبوریاں بھی ہوندیاں نے نا. پر او نبی کریم کے یاراں ول ویکھو انہاں مجبوریاں نہیں ویکھیاں مصطفیٰ دی نسبت دیکھو نا. قبر میں جب سوال ہونا تو اتنے نہیں پوچھنا رشتے داراں نال کی کیتے اتے تے سوال ہونا میرے نبی دے نال کیویں گزری. تین سوال نے قبر وچ مر ربوں کا تیرا رب کون ماں دینوں کا تیرا دین کی ہے. پھر نبی پاک دی زیارت ہوئے گی پوچھا جائے گا ماں تقولو فی حق حاضر رجل ذرا نو ویکھے کونی اور جدے نا تو سردار آنو کیویں پچھانے گا. تین سوال عقیدے دے ہونے نے عمل دے نہیں ہونے. مر ربوں کا تیرا رب کون ہے ماں دینوں کا تیرا یہ نہیں پوچھنا کہڑی نماز پڑھی جا نے عمل بھی ضروری ہے. پر قبر وچ سوال قبر وچ عقیدہ پوچھنا تے محشر وچ عمل شروع ہونا ہے. نبی کریم صحابہ چ بہ کے اللہ دی بارگاہ چ منگیا عمر منگیا. دیکھو نا ہر کسی دی التجا ہے نا کہ کتنی مراد ہے نبی پاک دے دل وچ کے مولا عمر نے اسلام دی زینت بنتی عمر نال. دار الندوا میٹنگ پہ ہی ہوئے کون جائے گا؟ ابو لہب کیا جنہ مال منگو مال میں دیا گا. جڑا سر نبی پاک دا قلم کرے گا جو مل منگے گا علاقے دا فخر عرب کلائے گا اٹھ بھی دیاں گے جائیداد بھی دیاں گے رشتہ بھی دیاں گے. عمر اٹھے ایک کم میں کرنا تھوڑے کول ہونے والا نہیں. اور نبی پیا منگے مولا عمر دے اتو عمر نکلیا میں نبی دی گردن قلم کراں گا. تلوار ننگی ہاتھ وچ بازار چ گزرے نبی کریم دا صحابی نظر آیا آپ دے چہرے دا جلال ویکھیا پوچھیا عمر ننگی تلوار لے کے چلے آئے اج میں نبی کریم دی گردن اڑان چلیا اج میں نبوت دی شمع پجار چلیا وا. صحابی کیا کیوں بجائے گا سنیا ہے لوگاں نو ایمان تو محروم کر رہا ہے لوگاں نو باپ دادے دے نظر تو دور لے جا رہا ہے. میں آج اسلام دی شمع گل کراں گا. صحابی کیا کتوں کتوں کرے گا اس شمع دی روشنی آج تیری پیر دی حویلی چ بھی پہنچ گئی ہے. تیری بہن تے تیرا بہنوئی بھی اس دروازے دا گداگر بن گئی. اے بجھ نہیں سکتی اے یریدون لیطفئوا نور اللہ بافواہہم. ارے نور ایسا نور کفار زور مارل اللہ فرماندا کدے بجھ نہیں سکتا. اور نور حق کی ذوفشا شمع بجھا سکتا ہے کون اور جس کا حامی ہو خدا اس کو مٹا سکتا ہے کون. ایک لہر اے نور دی روشنی آئی تیری بہن تے بہنوئی تک پہنچ. عمر نے رستہ بدل لیا پہلے بہن تے بہن نو پوچھنا کر دے سامنے آئے بہن پائی دی آمد دا منظر کیا قرآن دے اور رات نو کہا دیتے. عمر نے آ کے پین والا چ پکڑیا حویلی چ گھسیٹیا ماریا
بھن میں سنیا ہے فرمایا ٹھیک سنیا جڑا دے لڑ لگ جائے انہیں کدے جھوٹ نہیں بولیا دے نال لگیا دنیا دے خوف ٹر گئے نے خون نکلا سین وچ کسیٹیا پوچھا میری بہن نہ چھوڑے گی اس نبی دا دامن ترک کرے گی کہ نہیں کیا ویرا جان تے دیا گی پر نبی دا دتا ایمان نہیں آگی سارا بدن خون نال لبریز پوچھا میری بہن وقتی حالی بھی بدل جا مرنا مار مار کے تیری جان تے او ستم کرا گا ارتی ویرا میری ہڈیاں دے ٹکڑے کر دے کتیاں اگے سٹ دے میرے کتے بوٹیاں کھان گے پر بوٹیاں چو بھی آواز آئے گی محمد الرسول ادھر ہنر آزمائے تو تیر آزما ہم ذکر آزمائے تو مار لے پوچھا میری بہن کدے تے میرے پچھا میں تو ڈر دیس ہے کبھی میرے سائدہ حیا کر دیس ہے اج میری مار پہ اثر نہیں کر دی اج بدل دی کیوں نہیں کدے نبی دے دامن تو پہلا میں تیری جان نہ لینی سختی کی تیزی اس نام چھڑ دے جان بچ جائے گی کہ ویرا بے شک مارو مارو بے شک مارو مارو تے مینو مارو مار مکا تے میں ادھر نہ پیش لیا کہ جے سجن میرے دکھ وچ راوی تے میں سکھ نو چلے پاواں بھائی بہن بھی ماریا بہنوئی نو بھی ماریا پر جواب ملیا مار لے تیری مار سڈیا سینیا نبی دا ایمان نہیں نکال سکتی بہن مار مار کے عمر دے ہاتھ تھک گئے رک گئے پوچھا میری بہن او کیڑی خوراکی او کیڑی دوا ہے جیڑی نبی پلاوے مارا اثر نہیں کرنی فرمایا ویرا دوا پیالیاں نال نہیں پلاؤں پیالیاں نال نہیں پلاؤں ارے توحید کی میں ہے پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے ارے پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے اور طیبہ سے منگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے پھر دکھاتے صحیح کیے جڑے میری آمد تو پہلے تیریاں نظروں کے سامنے حروسن مینو بھی دکھا فرمایا ویرا ویکھنا آئی تے کفر دی مٹی توڑی پڑے گی غسل کرنا پڑے گا پیر نے کیا ویر نے غسل کیتا پیر بیٹھ گئی سامنے اور میں کی صورت تا پڑیا تا ما انزلنا علیک القرآن لتشقی اے تاج تاج والیا اسا قرآن اس گلے نازل نہیں کیتا جے تینوں مشقت وچ پا دے حضور دی عظمت دی عبارت سنی عمر نے کیا پیر رک جا ویرا سنتے لے اور کیتی پیر دل کردا ہے اے جدی شان تا او سامنے ہوئے پھر قرآن پڑھا میری بہن میری گل وچ کپڑا پا لے مینو لے کے گلیاں وچ گل وچ کپڑا پا کے مینو طریق دے لے چلو او مینو مار دے
لے چلو جتھے عمر سوار دے اوتھے لے چلو مت عمر دی جائے عمر ضائع مینوں گل وچ کپڑا پا لے پہن کے آئے میرا مذہب اجازت نہیں دے گا جے پہن ویر دے گل وچ کپڑا پائے ویرا کریم رسولی انہیں پچھلیاں زداں کدے نہیں ویکھیاں سدھا چلا جا عمر ٹرے نبی پاک دے دربار ول پر تلوار ہاتھ وچ صحابہ دا مجمع لگا صحابہ کیتی یا رسول اللہ عمر تلوار پہ لیندا ہے پر نبی مطمئن نے کہ اللہم نبی مطمئن نے پر صحابہ کیتی آقا بلا پہ یوندی ہے بلا پہ یوندی ہے عمر تلوار لے کے آیا امیر حمزہ کیا خبروں نہیں عمر دی نیت غیر غلط ہوئی عمر دا سر بھی تے تلوار بھی عمر دی نبی کریم فرمایا کیوں گھبرائے ہو یا رسول اللہ بلا آئی فرمایا اے بلا نہیں تہاڈے نبی دی دعا پہ لگی بت کا سیرا نیابت کا جوڑا اجابت کا سیرا نیابت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی شوق سے جو دعائے محمد سرکار فرمایا میرے یارو اے بلا نہیں تہاڈے نبی دی دعا پہ ہوندی ہے میرے نبی پاک نے عمر دے استقبال واسطے کھڑے ہوئے مدثر دی چادر لا دتی بچھا دتی فرمایا چادر تو لنگ کے آوی اور کیتی سونیا کافراں دے کراں وچ لگن والے پیر تیری نورانی چادر تے لگن دے قابل نہیں پر نبی فرمایا میری چادر تے آ حضور دے قدمی ڈگا سرکار دے پیری ڈگا کلمہ پڑھیا سرکار بیٹھے لے جبریل آ گیا فرمایا کیویں حاضر ہویا ہے کملی والے رب دی طرفوں مبارک لے کے آیا عمر دے ایمان دی رب مبارک دے ماشاءاللہ سرکار کہ تسی دعا منگو تے پوری ہو جائے تے کیڑی خوشی ہوندی تے مراد پیغمبر اے مراد نبی اے مراد مصطفی سرکار دے صحابہ بیٹھے حضور فرمایا صدیق میرا مرید ہے علی میرا مرید ہے عثمان میرا مرید ہے صہیب میرا مرید ہے سلمان میرا مرید ہے بلال میرا مرید ہے عمر دے اترو نکل آئے یا رسول اللہ میرا جرم کیے اے رومی بھی مرید ہے فارسی بھی مرید ہے حبشی بھی مرید ہے میں تیرا مرید نہیں آپ فرمایا عمر رو نہیں صدیق مرید ہے بلال مرید ہے سلمان مرید ہے اے سب دنیا مرید ہے عمر تو میری مراد ہے تو میری مراد ہے نماز کا وقت آ گیا تو دار ارکم صحابی دے گھر وچ نماز پڑھی جائے نماز کا وقت آیا تیاری کرو یا رسول اللہ کی ہونے لگا فرمایا رب دا سجدہ کر لگے کہ کتنے فرمایا ارکم دے گھر وچ یا رسول اللہ پھر اندر اج نماز نہیں ہوئے گی اج کعبے دے کول کھلو کے تیرا عمر اعلان کرے گا فرمایا عمر باہر نہیں نکلنا کیونکہ کسے کیا سی جڑا کعبے کول رب دا نہ لگے گا ادی بیوی نو بیوہ کر دیاں گے
بچیاں یتیم کر دیا گے. عمر دے اترو نکل آئے. کملی والے اعلان بھی میرا سی پر آج جڑا ساری عبادت وچ مداخلت کرے گا او دا سر انج اڈے گا جویں روح دے تمبے اڈدے. عمر سوچ لئی کافراں دی طاقت دا خیال کری. آقا نہیں میں چلاں گا. میرے پیر نصیر الدین گولوی اس مقام تے قلم چکیا. آپ فرماندے نے عمر نے عرض کی کملی والے اب کسی کار پہ قابو میں نہیں آنے کا اور خلق دیکھے گی تماشا تیرے دیوانے کا. خلق دیکھے گی تماشا تیرے دیوانے کا. آقا میں چاہنا نماز اوتھے پڑھیے پتہ مینو نہ دینا پڑے ساری عبادت ویچ کے سمجھ جا. جی عمر ایمان لے آئے کملی والے عمر کلمہ نہ پڑھے تا بھی نماز اندر تے جو عمر کلمہ پڑھ لے تا بھی نماز اندر. پھر کلمہ میرے ایمان لے آنے دا فائدہ کی ہویا. سرکار دو عالم نے فرمایا ٹھیک ہے. عمر نے کھلی جواب کھلی نماز دے واسطے سرکار کی بارگاہ چرچ کیتا. جماعت ہوئی خدا دا نام بلند ہویا. کافراں سنیا نبی مٹن گیا سی مٹان گیا سی نبی نو تے اتنے تے پتہ لگتا ہے کہ نبی دی شان ود گئی ہے. پتہ چلیا جنوں کلیا جے نبی دا مرید بن گیا. نگاہ مصطفیٰ دا انتخاب دیکھو. تسی اپنی پسند تے تنقید برداشت نہیں کردے تے رب دے محبوب دی پسند بن او شان اور او مقام غیرت ایمانی او میسر ہے کہ امام الانبیاء تشریف فرما لے کہ چند آباب بیٹھے نے سرکار انہوں نے اسلام کی تعلیم دے رہے ہیں. ایک نابینا صحابی حضور دی بارگاہ حاضر ہونے والا آ گیا. سرکار نے فرمایا حافظ صاحب تسی تشریف رکھو میں چند مہمانوں نال گفتگو کر رہے ہیں کہ سورت نازل ہوگی یابا سوا تولا انجالا. میرے حبیب تیرا نابینا غلام ہو سکتا ہے انہاں نالوں اے دے دل چ تیرا پیار زیادہ ہوگا. یہ مقام اس سے دا واضح کرنا سی کہ رب نو محبوب دیاں غلاماں دی اینی قدر ہے. ایک منافق نے سن لی سورت کہ اس وقت نازل ہوئی ہے جدوں بھی جماعت کراوے یہی سورت پڑھے آبا سوا تولا. دربار فاروق اعظم میں شکایت آ گئی یا عمر اے امیر المومنین ساڈا امام جدوں بھی جماعت کراندا ہے آبا سوا تولا دی تلاوت کردا ہے. آپ نے بلایا پوچھیا سنیا ہے تو یہ سورت بڑی پڑھنا ہے. کہنے لگا جی ہاں قرآن کی سورت ہے میں اکثر دی تلاوت کرنا وا. حضرت عمر نے تلوار منگائی اور دی گردن قلم کر دی. پوچھیا گردن کیوں ماری گے؟ فرمایا آج سمجھ کے نہیں پڑھتا نبی دی توہین سمجھ کے پڑھتا ہے. تو بھی کل انما بشر آیت بہانہ آیت دا لیندا وچ عادت کر دے. اے فیصلے نے فاروق اعظم حضور فرمایا الحق یجری علی لسان عمر. عمر دی زبان تے حق بول دے یعنی جو زبان عمر چو نکل دے رب دا قرآن اسے بھی تائید کر دے. سرکار دو عالم طواف کعبہ فرما رہے ہیں نا صحابہ دی جماعت پیچھے گئی. حضور نے دیکھا کہ مقام ابراہیم تے عمر رک گئے. سرکار نے پوچھا عمر طواف کر دیا میری ابتدا وچ رکیا کیوں؟ عرض کی یا رسول اللہ میں طواف آپ دی ابتدا وچ کر رہا تھا مقام ابراہیم تے پیار آیا میرا دل کردا ہے جد بزرگوار خلیل اللہ دیا قدماں تے سر رکھ کے 2 نفل پڑھ دیا. اے اظہار خیال کیتا رب نے فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی. میرے حبیب اور جتھے تیرے عمر دی مرضی آ گئی ہے اے 2 نفل اثر طواف دے واجب کر دیتے. اے جڑا پردے دا حکم آیا ہے حضرت عمر نے رائے کی سی کہ یا رسول اللہ عورتاں دے چہرے تے حجاب ہونا چاہیے.
عورتوں بے نقاب نہیں ہونا چاہیے. اس وقت عمر نے رائے پیش کی تھی. رب کریم فرمایا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. اے میرے حبیب فرما دیو اپنی بیویاں نو, فرما دیو اپنی بیٹیاں نو, فرما دیو مومناں دیاں عورتاں نو اپنے چہریاں نو کڈ کے رکھیا کرو. قرآن وچ 18 احکام عمر دی مرضی نال نازل ہوئے. اتنا عظیم, اتنا جلیل القدر باوقار نبی پاک دا صحابی سرکار نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اور حضور سیدنا فاروق اعظم کی بیٹی ام حفصہ رضی اللہ تعالی عنہا, آپ دے نکاح دے متعلق حضرت فاروق اعظم نے ظاہر کیتا کہ کدے میری بیٹی دا رشتہ علی لے لے, لیکن حضرت علی نے ہاں نہ کی تھی کہ سرکار کی بارگاہ فاروق اعظم عرض کیتا کہ میں اظہار کیتا, لیکن علی نے جواب نہیں دیتا. حضور نے فرمایا اے عمر تیری بیٹی نو او خامند لبے گا جدے ورگا کائنات وچ کسے دا خامند نہیں, تے علی نو او بیوی لبے گی جس ورگی کائنات وچ کوئی بیوی نہیں. تے حفصہ حضور دے نکاح چاہی کملی والے دیا کوئی مرد, تے علی دے نکاح خاتون جنت آئی او دے ورگی کوئی عورت نہیں. نبی پاک دی نگاہ کرم یزکیہم, نگاہ مصطفیٰ تے دلاں نو صاف کر ان صفائی کی تھی. حضرت فاروق اعظم کی زندگی دا ایک ایک پہلو دیکھو, کائنات دے ہر حاکم تے حکمران اور ہر امیر اور ہر خلیفے تو جدا ملے گا. دیکھو نا کہ نبی پاک دی شریعت مطہرہ, سرکار دے فرمودات اور سرکار دے ارشادات کی تعمیل اور تکمیل اتنا کنٹرول ہے کہ سرکار دے حکم کے علاوہ کدے کوئی کم عمل کیتا نہیں. جے امیر المومنین تے مدینے پاک دی زمین تے زلزلہ آ گیا, عمر دے ہاتھ درے تے زمین تے مار کے فرمایا زمین ہلدی پئی ہے, عمر کو کوئی غلطی ہوئی تے تا ہے نا. اینی بات کر کے درا ماریا, پھر 1400 سال گزر گئے نے, مدینے پاک دی دھرتی تے پھر زلزلہ نہیں آیا. اینا روب زمین. سرکار حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانیاں نے میری عمر چھوٹی ہے, سرکار دے میں نکاح چاہیے کہ سرکار دے میرے حجرے جس اج حضور آرام فرمانے اے ام المومنین عائشہ صدیقہ دا حجرہ سی. آپ فرمانیاں نے میرے حجرے چ حضور بیٹھے نے تے مدینے پاک دی گلی چ ڈگ ڈگی دی آواز آئی, ڈھول کی دف کھڑکی. سرکار میرے حجرے دی سوراخ چ بارے تھیا, میں نبی پاک دے کندھے مبارک نال ٹیک لگا کے لٹک ویکھدی سا. مدینے پاک دی گلی وچ ایک مداری آیا, مجمع جوڑیا, اجتماع کٹھا کیتا. تھوڑی دیر گزری, سامان چھوڑ کے تماشائی بھی دوڑے, مداری بھی دوڑیا, سامان چھوڑ دیتا. میں کیتی یا رسول اللہ, کی وجہ بڑے بندے سن, بڑی رونق بنی سی کہ یکدم کوئی سمجھ نہیں آئی کہ سارے افراتفری کا شکار ہو کے کوئی دائیں کوئی بائیں کوئی اگاں کوئی پیچھا نس گئے نے, سامان مداری چھوڑ گئے. اس وجہ کی بڑی سرکار فرمایا شاید تینوں نہیں پتا, کرم میرا عمر آ گیا. اور یفر شیطان من ذل عمر, اور جتھے عمر دا پچھاوا پہ جائے گا شیطان نہیں ٹھہرے گا. جدوں تک عمر مدینے رہے گا شیطان مدینے. کئی مدینے تو بڑے گھبراؤندے نے, اصل حضور فرمایا عمر رہے گا تو شیطان مدینے.
میرے نبی دے روضے دے قریب شیطان پپا اپنے منہ ماردا رہے گا، کیونکہ عمر دا روب شیطان مدینے یا پھر رودا مانا ہو رہے یہ نہیں دوڑ جائے گا. فرمایا شیطان عمر ویک کے دی ہوا نکل جاندی ہے، وضو ٹوٹ جاندا ہے، انہاں دا عموماً ٹوٹیا رہندا ہے، اس واسطے لوٹا لکھن والا ہی ہوندا نا عموماً حفظ ما تقدم دے تحت کون یہ تے بس سانو کر دینا جی. ویکھو 11ویں شریف کتھے لکھی ہوئی ہے، یہ کتنے پی ہے، تسی پہلے کو اکھ تے پیدا کرو میری تمہیں تکا سکے. عموماً ہوتا نا کئی بندے اینکا لواندے تو آنے کیڑی اینک نے جڑی جی نیڑے دی، کیونکہ میری نیڑے کمزور ہے تے دوروں ٹھیک ہے. بندہ یہ سوچے گا کہ نیڑے نہیں دستا دوروں کی دستا ہوئے گا. یہ عموماً اینکا دو قسم کی ہونی ہیں، ساری نیڑے دی اینک دوروں تے بھی ٹھیک ٹھاک ہے لیکن نیڑے خراب ہے. اے آخ دینا یہ ساڈا بھی ایک سوال ہے بھی جڑے ساڈے تبلیغ جماعت کے بھائی آئے شدت نہیں، ایک سوال ہے جو بھی کر دیں کسا کر چھوڑا تو پریشان نہیں ہونا چاہیے. ایک سوال ہے ٹھنڈے دل نال سوچو کہ جڑا اے حوالہ دیندے نے کہ اے نبی پاک بھی صحابہ دے وفد بنا کے بھیجے سن تبلیغ کے، مینوں یہ دسو بھی حضور وفد بنا کے مسلمانوں وال گلدے سن یا کافراں وال گلدے سن؟ اس ملک چ شیعہ نے یہ سارے بھائی شیعہ نو تبلیغ نہیں کرتے. اس ملک چ مرزائی نے انہوں نے تبلیغ، عیسائی نے انہوں نے تبلیغ، ہندو بلوچستان کی تقریباً 40% آبادی ہندو ہے انہوں نے تبلیغ. یہ انہوں نہیں کرتے تمہوں کرتے ہیں. معلوم ہوئے انہوں کے نزدیک کافر صرف تسی نہیں، ماسے نہیں رہے گا اس بات سے. اور پھر مسجد سونا اور مسجد رہنا. محدث اعظم پاکستان حضرت مولانا محمد سردار احمد صاحب فیصل آبادی رحمۃ اللہ علیہ مسجد کے اندر سن تھے. آپ شوگر کی تکلیف سی، پیاس زیادہ لگی شوگر کے مریض نے، فرمایا بھائی پانی لاؤ. طالب علم پانی لے آیا اور دیکھو تقویٰ، پانی لے آیا مسجد کی ٹوٹیاں چو، پیالے نو منہ لگا کے تو فرمایا بھائی مسجد کی ٹوٹیوں کا پانی لائے ہو؟ حضور ٹوٹیوں سے لائے. فرمایا یہ وضو کے لیے وقت ہے، پینے کے لیے وقت نہیں ہے، یہ وضو کے لیے وقت ہے. پھر پانی لے دوبارہ گڑے چو دوسری باروں تو فرمایا مجھے سہارا دے کے مسجد کی حدود سے باہر لے چلو، کیونکہ مسافر کو اختیار ہے مسجد میں کھانے پینے کا، میں مسافر نہیں ہوں، میں یہاں کا آباد کا. اے دانا تقوی اور اتنی صفائی کہ شوجہ آباد اسٹیشن کے اتنے قاضی احسان احمد شوجہ آبادی آپ بیٹھے نے اور سامنے آ کے کردہ السلام علیکم. آپ فرمایا جواب بعد میں دیا جائے گا، پہلے اپنا عقیدہ بتاؤ. اس طرح رکھ لے، پہلے اپنا عقیدہ بتاؤ. اس نے کہ حضور دنیا آپ کو سلام کر رہی ہے. آپ نے فرمایا تیرے اور ان کے سلام میں کچھ فرق محسوس ہو رہا ہے. کتنی پہچان ابھی تھی تو کئی مال کھا دے کوئی پہچان ہی کو نہیں نا. اینی پچھاڑ آپ ناز نہ لانے سن. فرمایا ناز سے کہتے تھے، فرماتے تھے خدا کی قسم یہ دونوں ہاتھ قیامت کے دن نبی کے سامنے ناز کریں گے. شاگردہ اور علماء پوچھے حضور کس طرح؟ فرمایا یہ ناز کریں گے، نہ نبی کے گستاخوں سے ملے ہیں نہ صحابہ کے دشمنوں سے ملے. اینی پچھاڑ سی. آپ فرماتے سن میں بو آ جاندی نبی کے دشمن. اتنی قلب کی صفائی ہونی چاہیے. یہ دیکھو جتنے تبلیغ جماعتی سارے دوست بھائی وقت دینے نے 40 دن 6 مہینے اللہ کی راہ میں نکلتے ہیں، تو پھر کیوں نہیں میاں شیر محمد بن گئے؟ کیوں نہیں پیر جماعت علی شاہ بن گئے؟ کیوں نہیں حاجی عبد الرحمان بن گئے؟ پتہ لگا جو بات دل سے نکلتی ہے وہ اثر رکھتی ہے، نہیں پر طاقت پرواز مگر رکھتی ہے. پتہ لگا جی عبادت کے اندر خلوص ہوگا آج یہاں دیا زبانہ بھی وہ اثر ہوتا. علی حمدانی کشمیر کے اندر ایک ولی اللہ ہوئے تے واسرائے کشمیر سری نگر دے نواب نے سارے مسلمانوں کٹھیا کر کے کہ مردہ زندہ کر. نمازوں کا بڑا شور پاندے ہو کہ ساڈے ہی بیلی سن نا. انہیں کہ جی ہم تو اللہ اللہ ہی کرنا بتاتے ہیں، مردوں کو زندہ کرنا اسی تو اس نبی نو مرنے جڑا آپ مریا ہے. مولویاں نو نواب سری نگر نے گرفتار کر لیا
تبلیغی گماشتے بھی گرفتار کر لے. آج جب مردہ زندہ کرو گے یا مذہب تو بری ہو جاؤ گے. یہ مذہب سچا ہے پھر مردہ زندہ کرو. علی ہمدانی نو پتا چلیا اج اسلام فروشاں تے اوکھا وقت آ گیا. نات اسلام دا ہے اگرچہ ایک مخلص نہیں. اقبال نے آخیا نا کہ ہمیشہ اسلام مسلمانوں نو بچائے, مسلمانوں نے کدے اسلام نو, ہمیشہ اسلام مسلمانوں نو بچاندہ ہے. آپ آ گیا فرمایا جڑا مردہ کہنا ہے میں زندہ کرنا ہے. یعنی تسی کون ہو؟ فرمایا میں مسلمان. آ کے بھی مسلمان. فرمایا ٹھیک ہے یہ بھی مسلمان ہیں میں بھی ہاں, پر میرا تعلق او دے نال ہے جدا او دے نال تعلق ہو جائے کدے او آپ بھی نہیں مرتا. تے مردے تے ہاتھ رکھیا مردہ زندہ کر دیتا. کیوں جے رب دا تہاڈا کوئی بندہ تابع دار ہوئے اج جس ممبر نو تساں ووٹ دینے کل اس تہاڈی مننی نہیں. جے تہاڈے ممبر ووٹ لے کے مندن تے رب نمازاں پڑھوا کے اپنے یاراں دی نہیں مندا. آخر اس دی عبادت اس دی تابع داری اور اس دی وفا کی کہ من کان للہ کان اللہ لہو. حضور دا فرمان ہے کہ جیڑا اللہ دا ہو جائے اللہ دی ہر شے او دی ہو جائے. اور راتی اتنے روا پیا تے میری باہ پکڑ کے کہنے لگا دیکھو نا تسی آندے نبی مختار کل ہے. راتی اٹھ کہنے لگا دیکھو نا آپ کہتے ہیں نبی مختار کل ہے. نبی مختار کل ہے تے پھر امام کعبہ نو مکے تو کر دیے نا. میں کہ رب دے متعلق کی خیال ہے مختار ہے کہ نہیں ہے؟ جی ہم تو کہا دے میں کہ پھر کہنا یہودیاں نو بیت المقدس کر دیں گے. کسی دا اقتدار تے آ جانا ہے جی حقانیت کی دلیل نہیں. یاد رکھو کسی دا اقتدار تے آ جانا جی حقانیت کی دلیل ہے ہاں اے نہیں. یہ رب دا ایک نظام ہے. رب دا ایک امام غزالی فرمانے نا کہ سویرے کسائی بکرا حلال کر کے تیری تو آ کے ٹنگ دے نا اتنے آ کے مکھی بہ جاندی تے مکھی بے وقوف سمجھے بھائی شاید انہیں میرے واسطے حلال کیتا ہے. یہ غلط فہمی انہیں تے اپنے کاروبار واسطے کیتے تے نال مکھی کا بھی کام بن گئے. یہ تے اپنا ایک اللہ کا ایک نظام ہے نا جی. اس یہ تے نہیں آخیا بھائی جہاں حکومت اسی وہی سچا ہو سی. اس تے فرعون نو بھی دیتی, اس تے نمرود نو بھی, اس تے شداد نو دیتی جس دنیا تے جنت بنا کھلاری سی. وہ تے دیندا ہے نا جی, وہ تے دے کے آزماندا. اس تے اندرا گاندھی نے بھی دیتی. تو اے دلیل نہیں. دلیل اے اج تے انہاں نو بڑے پیارے لگتے ہیں کہ وہ سارے مہربان نے تے فلان نے تے سب کچھ نے. سب تو پہلے اے ویکھو کہ تواڈے اسلاف نے سعودیہ دے پہلے حکمراناں دے متعلق کی تاثرات پیش کیتے. انہاں نو کس نظریے نال تسلیم کیتا ہے. مولوی حسین احمد صاحب مدنی نے اپنی کتاب الشہاب الثاقب کے اندر لکھے کہ عبد الوہاب نجدی وہ خون خار بھیڑیا تھا. انہوں خون خار فاسق بھیڑیا لکھے. اور المحنت کے اندر خلیل احمد میٹھوی لکھتا ہے کہ ہمارا عقیدہ اس کے متعلق وہی ہے جو رد المختار کا ہے, یعنی وہ خارجی تھا. اور رشید احمد گنگوئی لکھتا نہیں وہ حملی اور عمدہ عقائد کا مالک اور مسلمان تھا. کار ایک کو یہ دو دے نزدیک کو بے ایمان ہے اور ایک دے نزدیک کو مسلمان ہے. اتنے تضاد نے. تو خیر اتنے تو دی ضرورت نہیں تھی, سارے اپنے نے نا. ان تو پہ دسنے کہ تشویش کا شکار نہ ہو. جنہ کتابوں کے حوالے حضرت صاحب نے دیتے نے جدو چاہے انہوں کے ادارے چو کتاباں موجود اسی دکھانے تیار ہوں. اردو کی کتاب کی عبارت آپ پڑھ رہے سن, کوئی عربی نہیں, انگریزی نہیں, فارسی نہیں. تو عام فہم اردو محابہ محاورہ زبان کے اندر انہیں لکھے کہ حضور تو بعد کوئی نبی آ جائے تو ختم نبوت کوئی فرق. اور اس کے علاوہ ایک اور مقام پہ لکھے کہ نبی جڑا ہے اس کو امتی عبادت کر کر کے نبی تو ود جاتے. یہ بھی انہوں نے ابراہیم کاتے والے لکھے کہ نبی تو امتی عبادت ود جاتے. تو خیر یہ مضمون نہیں سی. مضمون میرا سی کہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی اس واسطے کہ جدا نبی طالب ہے آخر کچھ خوبیاں ہیں تو نبی طالب ہے. اور جدا نبی طالب جے ابراہیم نے عرض کی تھی ربنا مبعث فیہم رسولا, ہے رب دا خلیل بھی ہے, رسول بھی ہے, نبی بھی ہے, جد الانبیاء رسل بھی ہے.
پر منگیا جڑا تمام خوبیاں دا مالک سی جے ابراہیم دی انتخاب وچ کمال موجود دے پھر مصطفیٰ دی انتخاب دا کی مقام ہوئے گا جنہوں نبی منگیا امام الانبیاء تے جانشین کیا پیارا دور کیا دنیا نو طریقہ اور سلیقہ دسیا آپ امیر المومنین بنے نا تے روم دا قاصد آیا پوچھیا قصر خلافت کدھر ہے کیوں امیر المومنین کتھے بیٹھتے نے فرمایا اتھے دار السلطنت مدینہ ضرور ہے پر اتھے وزیرہ تے امیرہ دے محل نہیں دار الخلافہ ضرور ہے لیکن دا خلافت دا مرکز نبی پاک دا مصلی ہے امیر المومنین نبی دے مصلی تے بیٹھتے ہیں اور میں ملن واسطے آیا کتنے ملن بھی انہاں کہ اس گلی چو گزر جا سامنے ایک مکان تے تیاری کر رہے ہیں مزدوری لگی اور مدینے تو لے کے ایران تک حکومت کرنے والا 25 لاکھ مربع میل دا فاتح پر غیراں دی مزدوری پیا کردا ہے مکان تے پہنچے تے انہاں دے وقفے دا ٹائم سی انہاں کیا امیر المومنین وقفہ فرما رہے نے تے او آرام کر رہے نے کتھے آکے او درخت دے تھلے ریت کے لیٹے نے پتھر دا سرہانا بنا کے ریت تے مسلماناں دا امام لیٹیا قاصد روم ویکھیا کہنے لگا اینو قتل کرنا کیڑا آسان ہے دنیا دے نا تو ڈردی ایران دی زمین ہلدی پئی ہے دے خوف تو تے حالت ویکھو ریتے لیٹے اینو قتل کرنا بڑا آسان ہے آپ دے قریب پر امیر المومنین لیٹے آپ ول ویکھیا امیر المومنین نظر کھولی اک کھولی روم دا قاصد کمن لگ گیا فرمایا کیوں گھبرانا ہے عرض کیتی سویا قوم نو سکھ دتا ہی آپ بھی سکھ نال سوندا ہے قوم نو سکھ دتا ہی تے آپ ہی سکھی ستے ہیں نا ساڈے قوم نو دکھ دینے تے پلنگاں تے بھی سکھ نال سوندے نہیں پلنگاں تے بھی سکھ نال سوندے ہے آدمی آیا تے انہیں 2 شیشیاں پیش کی تھیں ایک زہر دی تے ایک عطر دی آپ بیت اللہ دی لپائی دی مٹی پہ بنوان حضور ہے 2 شیشیاں نے ایک عطر دی جی اینو لاؤ گے تے جتھوں تک ہوا جائے گی خوشبو رہے گی تے اے زہر دی شیشی دا ٹکنا کھولو گے تے جدھر تواڈے دشمن ہون گے ہوا ادھر جاندی ہوے ٹکنا کھولو دشمن مر جان گے آپ نے عطر دی شیشی گارے چ ملا دیتی کہ کعبے تو بہتر کوئی خوشبو دا مرکز نہیں تے زہر دی شیشی آپ پی گئے آدمی شور پایا امیر المومنین قاتل زہر فرمایا دشمن نو مار دیے حضور دشمن نو مار دیے فرمایا بڑا دشمن میرا نفس ہے اینو مار لین زہر پی گیا پر اثر کیوں ہوئے ایمان مکمل ہے انہاں تے دنیا تے شور پا دیتا باغ صدق لے گئے باغ صدق لے گئے او امیر المومنین جدا جمعہ دا دن ہوئے ایک چادر تے قمیض ایک رنگ دی پہنی آدمی اس کے سوال کرتے ہیں سانو چادراں ملیاں جے قمیض بندی تے چادر نہیں جے چادر بندی یہ تے تساں دونوں کیویں بنائے نے آدمی نے اعتراض کیتا ہے امیر المومنین غیر المنافقین ہوئے کفار تے بم بڑھ کے برسن والیا پر نبی دی منبر تے بیٹھا سوال ہو گیا 2 کپڑے کیوں لینی آپ نے فرمایا میرا پتر عبداللہ موجود ہے اور کیتی ابا جان موجود ہے فرمایا جواب دے اے میں 2 کپڑے کیویں لینے انہیں جواب دیتا کہ دوستو بھائیو اے چادر والے صاحب نے اپنے سے دیے کہ قمیض میری پہنی ہے کیونکہ ابا جی دا دوجا کرتا نہیں سی تے تو کے کتے ہے تے کپڑا سکن دی انتظار سی جمعے دا وقت ہو گئے تے ابا جی نے میرے کو مانگ کے قمیض پا کے جمع پڑھانا ہے کیسا پیارا جیڑا اینیاں صفائیاں دے وے نبی دی بیٹیاں دی کھجوراں کہا جائے نہیں
آپ نے فرمایا میں چاہنا ہے کہ حق مار دی رقم لوکی مقرر کر دیں پر بیویوں نو ادا نہیں کرتے، میں چاہنا انہوں ختم نہ کر دئیے۔ عورتوں کی طرف آواز آئی امیر المومنین نبی دا فیصلہ تینوں منسوخ کرن دا کوئی حق نہیں، اے حضور دے زمانے چ مقرر ہویا، نبی دی شرع وچ موجود ہے، تسی بند کیوں کر دے ہو؟ قانون ایسا بناؤ جڑے بیویاں دا مار نہیں دے دے تسی ادا کرا کے دتا کرو، ووٹاں دلاندے نہیں تے بند کر دیو۔ آپ فرمایا ٹھیک آندی مائی، جب تک ایسیاں موجود نے بیبیاں جڑیاں حق دی آواز بلند کر سکدیاں نے، عمر کدے غلطی نہیں کر سکتا۔ آپ فرمایا ساتھیو اگر میں کوئی غلط کام کراں تو کی کرو گے؟ ایک ضعیف صحابی تھلو مسلے دے تلوار کڈی تے کہنے لگا جو تو غلط کرے گا تے تلوار نال تینوں سیدھیاں کراں گے۔ آپ فرمایا بہ جا، جدوں تک تہاڈے جے با غیرت مومن موجود نے عمر انشاءاللہ غلطی نہیں کر سکتا۔ حج پڑھان واسطے عرفات دے میدان آئے، لکھوں کافرات دا اجتماع ہے، امیر المومنین خطبہ دے رہے نے، آنسو نکلے، زاروں قطار روئے، غلام پوچھیا امیر المومنین روندے کیوں ہو؟ فرمایا سنگیو عرفات ویکھ کے مینوں گزرا وقت یاد آیا، کبھی میں تھے اپنے اٹھاں نوں چران آندا سا، اتنے میں اٹھاں دی نگہبانی کردا سا، ایک دن میں آیا میرا اٹھ گم گیا ملدا نہیں سی، میرا ابا خطاب آیا، انہیں مینوں ڈنڈیا نال ماریا، اور نلائکا تو اٹھ بھی سنبھال نہیں سکدا، کدی میں حیواناں دے قابل نہیں سا، اج مصطفیٰ دی نظر دا صدقہ انساناں دا امام بن گیا، اج میرے محبوب تو حضور دی نگاہ عنایت دست حکم کیے میرے جتنے گورنر مشیر وغیرہ نے یہ موٹے کپڑے پہنن، دروازے تے پردے نہ لان، دروازے تے چوکیدار نہ بٹھان کہ کوئی ملن والا آوے تے چوکیدار نال پہلے رابطہ قائم کرے پھر اندر جائے۔ میری سلطنت دے جتنے بھی اعلی کار اور معاون نے سب کے دروازے ہمیشہ کھلے رہن۔ آپ کی بارگاہ مصر سے شکایت آئی کہ جڑا گورنر مصر ہے انہیں باہر پردے لٹکائے نے، دروازے تے پہرے دار بٹھائے، آپ نے حکم بھیجیا انہوں پکڑ کے میرے کو لے آؤ، پکڑ کے لے آندا گیا، تو دروازے تے سنے چوکیدار بٹھائے، کپڑے نرم پہن دے، دروازے تے پردے لٹکا کے رکھے نہیں، ٹھیک ہے۔ آپ فرمایا چل گورنری تو تینوں معذور کر دیتا، ایک کمبل عطا فرما دیتا، فرمایا ادھا لک نال بن لے تے اتنے لپیٹ لے تے پھڑ لے اے ڈنڈا تے تو بیت المال دیا بکریاں چرایا کر، تو بندیاں دے قابل نہیں ہے۔ کیا پیارے فیصلے، کیونکہ صحابہ دے دل چ نفرت نہیں سی، سمجھتے سن کہ فیصلہ خدا تے خدا دے محبوب دی رضا دے مطابق۔ کون حضرت خالد بن ولید سیف اللہ، لیکن ایک جنگ دے اندر آپ کمانڈر دی سیٹ تو ہٹا کے سپاہی بنا دیتا گیا، تے سوال کیتا گیا خالد ہن بھی لڑے گا؟ تینوں کمانڈر تو ہٹا کے سپاہی قرار دے دیتا گیا۔ فرمایا اگے بھی نہ عمر واسطے لڑدا سا تے ہن بھی نہ عمر واسطے لڑنے، اگے بھی اللہ تے اللہ دی رسول دی رضا واسطے سا تے ہن بھی اللہ تے اللہ دے رسول دی۔ اتنا پیارا ہے نظریات نہیں، اتنی مکمل اور اتنی با احتیاط زندگی ہے کہ مدینے پاک دا جانشین ہے، حاکم وقت امیر المومنین ہے، تے دنے امیر المومنین ہے، راتی مدینے دا پہرے دار ہے۔ آپ فرما دن اگر دریائے دجلہ دے کنارے کسی بکری دا پیر پل دے کسی پتھر دے گرن دی وجہ تو زخمی ہو گیا، کیا مطلوب عمر کو سوال ہوئے گا؟ اگر دجلہ دے کنارے تے کوئی کتا پیاسا مر گیا، عمر نو قیامت دے دل جواب دینا پڑے گا۔ رات مدینے پاک دی گلیاں وچ پھر دے لے، ایک کاروں بچے چیخ رہے نے، روٹی روٹی کر رہے نے، روٹی روٹی دی صدا آ رہی ہے، دروازے تے کن لا کے سنیا، بچے روندے نے اماں روٹی دے، اماں روٹی دے۔
چولہے اگ جلی ہے تے دیگچی پانی دی اتنے تری ہے. فاروق اعظم آواز سندے نا رک کے تے ویکھیا بچے روٹی کر دین تے ماں دی بچے صبر کرو دینی آ. دروازہ کھٹکایا. کون ہے؟ فرمایا ایک مسافر ہاں بی بی تیرے بچے رو رہے سن تے دل کیتے پوچھا کیوں روندے نے؟ کی دسیے غریب ہاں مفلس ہاں آٹا نہیں فاقے دی حالت ہے تے بچے روٹی منگدے نے تے میں پتھر لے کے دیگچی پانی دی تر کے وچ پتھر سٹ دینی آ تھلوں اگ جلا دینی آ بچے نوں آنی آ ہانڈی تیار ہوندی تے تانوں دینی آ تے پتھر نے نہ انہاں گلنے تے نہ پکڑے بس بچے اس انتظار وچ سو جان گے سویر آ جائے گی. آ فرمایا بی بی ایڈی غریبی ایڈی پریشانی ہے پھر تو جا کے عمر نو اطلاع کیوں نہیں دتی؟ عورت کیا ہے میرا کم نہیں میں اطلاع دیواں جن نبی دا جانشین بنیا ہے اے او دا کم میں پتا کرے اج میرے ملک چ بھوکا کون ستا پیا ہے. بڑا کم تے نہیں جیسی جا کے دروازے تے دسیے یا امیر المومنین نہ بندا جی امیر المومنین بنیا تے غریباں دا خیال کرے نا. فرمایا اچھا بھن جے تو نہیں جاندی تے میں چلا جانا. ادھی رات دا وقت بیت المال دے چوکیدار نو جگایا. بیت المال دا دروازہ کھولیا اندر داخل ہوئے. آٹے دا گٹو آٹے دی بوری ایک کندھے تے زیتون دا تیل تے مرچاں گئیاں نمک لے کے بوری سر تے سامان کندھیاں تے غلام چوکیدار کیا میرے آقا پار بہت زیادہ ہے کچھ مینو چکا دیو میں نال چھوڑاواں گا. فرمایا آج تو چک لے گا قیامت نوں کون چکے گا؟ اور عدل کرے تا تھر تھر کم تے اچیاں شاناں والے ایڈا منصف ایڈا عادل پر کنا ڈردا پیا ہے کہ قیامت دا دن بڑا اوکھا ہے. اوتھے سوال ہوئے گا تے جواب میں دینا ہے تو نہیں دینا. ادھی رات دا وقت بی بی دے دروازے تے بوری آٹے دی زیتون مرچاں مسالے دے کے فرمایا لے بہن بچے نو روٹی کھوا. روٹی پک گئی آپ بیٹھے نے بچے روٹی کھا کے خوش ہوئے. فرمایا لے بہن ایک میری بات سن. کی حکم ہے؟ فرمایا بچے تیرے خوش نے تینوں آٹا مل گئے کدے ایک گل منے نا تے اس عمر نو کدے معاف کر دے. عمر نو معاف کر دے. انہیں آخیا نہ عمر تے معافی دے قابل ہی نہیں. اے تے قیامت دا میدان ہوئے گا میزان عدل لگ جائے گا پھر رب حساب لے گا. عمر دی واری آئے گی میں بول کے سوال کرائیں گی. فرمایا میری پیر مینو ویر منیا میں تیرا پائی ہو کے کہنا اللہ واسطے عمر نو معاف کر دے. انہیں آخیا تو احسان کیتا ہے دی راتی میرے بچے نو روٹی دیتی جا تیرا منہ تکنا پیا ورنہ عمر معافی دے قابل نہیں ہے. کوئی ہے حاکم جڑا یہ جی گل سنے؟ ہے کسی کو لے جے کوئی حق دی بات؟ اج کل تے حق کہنا بڑا ہے ہی مشکل. کیوں جی؟ ہو عورت نے جدو اظہار کیا فرمایا دلوں معاف کر دلوں معاف کر. عورت نے کیا اللہ دی قسم میں تیری وجہ تو معاف کیتا. فرمایا پیر جس دے نال تو ناراض ہے او عمر میں ہی ہاں او میرا نام ہی عمر ابن خطاب ہے. عورت حیران ہو گئی کیسا عادل ہے کیا منصف ہے. روب کتنے اس صحابی نو بھیجا مصر دا گورنر بنا کے پہنچے تے ویکھیا جی لوگ ٹول بینڈ باجے بنا کے ایک نوجوان لڑکی نو سہرے زیورات نال آراستہ کر کے سونا لباس پہنا کے نیل دے کنارے سے جا رہے نے. پوچھا کی کروں
اسی ہر سال نیل نو ایک نوجوان لڑکی دا خون دینے ہاں تے جیاں بے رحم موجاں ایک نوجوان لڑکی لے کے سانو سال پانی دیندے. اساں برادری دے اندر ہر برادری دیاں واریاں بنائیاں نے، ہر قبیلہ ایک ایک لڑکی ہر سال دے گا. آپ دے جانشین گورنر نامزد نے کہا کہ اتنا کرو، لڑکی نو فی الحال نیل دی موجاں چ نہ سٹو، مینوں کوئی وقت دیو، میں امیر المومنین عمر نال گل کر لاں، ہو سکتا ہے تہاڈی بغیر لڑکی دی جان دین دے تہانوں پانی مل جائے. نہ کہ اسی ہر سال دینے ہاں تیریاں بے رحم موجاں لڑکی دا نظرانہ لیندیاں نے تے پانی دیندیاں. آپ نے کہا نہیں مینوں اجازت دیو تے میں گل کر لاں. ہمارے ابن عاص غالباً نام ہے. آپ نے پیغام مدینے پاک بھیجا کہ مصر دے اندر رسم و ریت ہے کہ ہر سال نیل دے اندر ایک نوجوان لڑکی نو تیار کر کے دوشیزہ نو کواری نو زیورات پہنا کے نیل دیاں بے درد و بے رحم موجاں دی لپیٹ ہی سٹدے نے تے او دا نظرانہ لے کے انہاں نو پانی دے. تے آپ مہربانی فرماؤ انہاں دا تدارک کرو، اگر یہ رسم جاری رہی تے پھر تہاڈی اسلامی مملکت دا فائدہ کی ہونے کا. قاصد پہنچیا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، آپ نے ٹوٹی ہوئی برتن دی ٹھیکری منگوائی، مٹی دا ٹکڑا لے کے لکھیا بسم اللہ الرحمن الرحیم من جانب امیر المومنین الى بحر النیل ان تجری بامر اللہ. لکھیا دریائے نیل جے رب دے حکم نال چلنا ہے پھر تینوں چلنا پڑے گا. جے لڑکی لے کے چلنا ہے اپنی رسم نہیں بدلنی پھر تیار ہو جا، میں رب دی زمین تیرے کولو خالی کراؤں گا. یا تینوں چلنا پڑے گا بغیر ناحق خون لین دے. اگر تو رسم نہیں بدلنی تو پھر تیار ہو جا، میں تیرے کو رب دی زمین خالی کرا دیں. پیغام دتا تے فرمایا جائیں تے ذرا درمیان جا کے نیل دے وقت سٹ کے تے گھوڑے دی رفتار تیز کر لئی، تیرا کدھر گھوڑا بھی موجاں چ رڑ نہ جائے. کنی تسلی ہے کہ ساڈا حکم دریائے نیل بھی کہ یارو جدا ایڈا کنٹرول ہوے ریت دے ذریاں تے بھی نو کھجوراں دی کی ضرورت ہے. مولا کائنات مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرماندے کہ میں رات کو ستا تے خواب آیا کہ مسجد نبوی دے محراب وچ سرکار تشریف فرما نے دیوار دے نال ٹیک لگائی ہے تے کھجوراں دا ٹوکرا آ گیا. سرکار نے میں فرمایا کہ علی ذرا کھجوراں تقسیم کر. میں مسجد دے اندر جتنے افراد سن سارے نو دو دو کھجوراں دتیاں تے حضور نے اپنے دستے کرم نال مینوں بھی دو عطا فرمائے. مولا علی فرماندے میں کھجوراں کھا دیا میں جا گیا، کھجوراں دا سواد میرے منہ وچ موجود سی، کیونکہ سرکار دا فرمان من رانی فقد را الحق. جلے مینوں ویکھیا خواب دی تعبیر نہ پوچھے انہیں مینوں ویکھیا. کھجوراں دا سواد تے ذائقہ میرے منہ وچ سی. ادھروں فجر دی اذان ہو گئی. فجر دی اذان ہوئی تے میں مسجد آیا تے جتھے میں حضور نو خواب وچ ویکھیا سی اتھے حضرت فاروق اعظم بیٹھے. آپ دا دور خلافت سی. آپ نماز پڑھائی، سلام پھیریا، جویں حضور ٹیک لگائی سی اتھے عمر نے ٹیک لگا دیتی. کھجوراں دا ٹوکرا آ گیا. میں ویکھیا فاروق اعظم دے اگے رکھیا گیا. آپ نے فرمایا مولا علی فرماندے میں ویکھیا راتی بھی ہن کی بندا ہے. حضرت عمر فرمایا علی سوچ نہیں رات دی طرح تقسیم کر دے، پتی دی طرح تقسیم کرو. آپ فرماندے میں سارے نو ونڈ کے دو دو کھجوراں تقسیم کیتیاں تے میں رکھیا ٹوکرا. حضرت فاروق اعظم مینوں دو چک کے دے دتی تے میرا دل کیتا بس سواد کھجوراں دا رات دی طرح ہی. میں کیا کچھ اور مل جا. حضرت عمر نے کیا علی جے راتی زیادہ ملدیاں سویرے بھی زیادہ ملدی. انہاں دیاں راتاں بھی اکٹھیاں نے تے دن بھی اکٹھے. آپ نے حاملہ عورت جس نے زنا دی وجہ تو حاملہ سی نا، آپ نے فرمایا نو
سنسار کر دو تے مولا علی بولے اے عمر اس عورت تے جرم ہے لیکن اس بچے دا کی قصور ہے یہ سنسار کرن لگے لیکن ناجائز بچہ جنوں مر جائے گا اگرچہ حرام دے لیکن خدا دی مخلوق وچ دا تے کوئی جرم نہیں نا قصور تے ماں ہے تے حضرت عمر نے کہا لولا علی لہلک عمر کاش آج اگر علی نہ ہوندا تے عمر ہلاک ہو جاندا قیامت دے دن مجرم بن کے اٹھدا عورت تے مجرمہ ضرور سی پر بچہ مجرم داد دیتی کہ علی دی موجودگی عمر واسطے مفید ہے آپ نے فرمایا ذرا ٹھیکری سٹ کے تے گھوڑے کی رفتار سے کنٹرول کری تیز کری وقت جا کے ٹھیکری سٹی حالی صحابی دا کوڑا نیل دے سال نہیں پہنچیا پھر نیل موجہ بچایا 1400 سال گزر گئے پھر نیل تھلا ایک انچ بھی نہیں اتریا اقبال دا دشت تو دشتی دریا بھی نہ چھوڑے ہم نے ارے دشت تو دشتی دریا بھی نہ چھوڑے ہم نے اور بہر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے بولا کیا مقام ہے ارے جس دے غم نال جس دے روب نال دریائے نیل کمرا دے او دن گزرے آپ کی بارگاہ چرچ کی گئی کہ دجلہ جناب تو یعنی لے آؤں عراق کے لوگوں سے سانو بڑی تکلیف پہنچ دیجیے اینو کوئی سمجھاؤ آپ فرمایا چلو دجلہ دے کنارے تے آپ نے اپنے حق دا سا مبارک پکڑیا فرمایا آج سوچ لینا جنہ پانی لوڑ جے اتنے رفتار دکھا لینا تو فرمایا جتنا چاہیے نا کیا کر لو آپ فرمایا دجلہ اینج کیتا چھوٹا ہلایا تو دریا لکھیا فرمایا چھڑن دو تو چھڑا دو اور آپ پھر کھچیا دریا لکھیا آپ فرمایا اتنے تک ہی کافی ہے حضور اس تک کافی فرمایا ہوں دجلہ موج پی آئے گا پر جتنی عمر ہاتھ باندھ دیتی تو نہیں نکل سکے آتش فشاں پہاڑ پھٹ گیا لاوا نکلیا تے دوڑے حضور آتش فشاں دی اگ آ گئی امیر المومنین اگ آ گئی فاروق اعظم نے چادر دیتی فرمایا میری چادر لے جاؤ حضور آگے کپڑے نو لگ جائے گی فرمایا نہیں لگے گی میری چادر دا حیا کرے گی صحابہ چادر لے کے نکلے فرمایا خیال کری چادر پھیلائی آگ رکی نہیں جتوں نکلی سی پچھا دوڑ لا دیتی اگلے پیچھے اے جی موائد تسی بھی موائد ہو جی تے کول بھی کوئی ہے تو حکومت دا فائر بریگیڈ دا محکمہ ختم کرا کے انہوں بھرتی کرا دیو جتھے اگ لگے 2-4 بستر والے سٹ دیتے پتا تو لگی نا بھائی تھی بھی موائد ہو کیوں جی اسی بھی بشرا تیرے کپڑے نو اگ لا کے ویکھنا پر فاروق اعظم دا کپڑا فرمایا جتوں اگ نکلی سی نا اگ اتنے داخل ہو گئی تے فرمایا قیامت تک اس پہاڑ چو اگ نہیں نکلے آیا بیت المقدس دی آزادی دا وقت ابو عبیدہ ابن جراح نو قائد بنا کے بھیجیا پہنچے یہودیاں نال بات کی تھی عیسائیاں نال کہ بیت المقدس دی انہیں عیسائیاں کہا کہ گل سنو لڑن دی ضرورت نہیں جھگڑن دی ضرورت نہیں فوج کشی کرن دی ضرورت نہیں بلکہ تسی اپنا امیر المومنین وکھا دیو سب بغیر لڑائی دے تانوں دے دیاں گے کیونکہ تہاڈا امیر المومنین ویکھ لاں گے کہ اودیاں نشانیاں ساری کتاب وچ موجود نے جے او صادق آ گئیاں تے بغیر لڑائی بھی دے دیاں گے ابو عبیدہ بن جراح نے آپ کو خط لکھا کہ بغیر لڑائی اور بغیر جانا دیتے ہیں سن بیت المقدس واپس صرف آپ ایک دفعہ تشریف لے آؤ پیغام پہنچیا فاروق اعظم چلے کوئی باڈی گارڈ نہیں ایک نوکر نال غلام ہے کوئی پولیس سٹینڈ نہیں کوئی ٹریفک معطل ساڑھے تے کدی وزیر آنا ہوگا تو 10 گھنٹے پہلے ہی بند ہوئی تھی پر کیا امیر المومنین 25 لاکھ مربع میل دا فاتح ایک 1.5 فٹ دی حکومت نے نا جی اندازہ کرو 25 لاکھ مربع میل دنیا دی تاریخ ایسا فاتح نہیں مل سکتا اور ایسا منصف مدینے پاک دی گلی چ گزرے بارش ہوئی
کہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چچا جان دا پرنالا پانی پہ بارش دا گرے تے آپ دے کپڑے تے پی گیا. آپ فرمایا پرنالا پٹ دیو، یہ وجہ تو کپڑے ناپاک ہو گئے نہیں. حضرت عباس نے کیا عمر اے حضور دے زمانے پاک وچ بھی بارشاں ہوئیاں، اس پرنالے چو پانی گریا، حضور بھی گزرے، انہاں نہیں اتاریا. صدیق دا مقدس دور گزریا، بارشاں ہوئیاں پر اوتھے بھی پانی گریا، انہاں نہیں پٹایا. جب نبی ویکھیا تے پٹایا نہیں، اے تیرا قصور ہے. تسی ویکھ کے لنگو نا، پانی گردا پیا تے نظر مار کے لنگو، اس واسطے تساں کیوں پٹایا؟ آپ نے جدو دیکھا کہ نبی دا چاچا اس بات نو محسوس کر کے آپ نے کہا عباس اے پرنالا ہو دوبارہ اوتھے ہی لگے گا، ہن عمر تیرے سامنے چھپ کے کھلوئے گا، میں کوڑا بنا گا. نبی دا چاچا میری پیٹھ پہ کھڑا ہو کے پرنالا لگائے گا. میں خاندان رسول ناراض نہیں کرنا، خاندان رسول ناراض نہیں کرنا. ہوں پرنالا انج نہیں لاؤنا جی پٹیا گیا سی، ہوں پرنالا انج لگے عمر چکے تے عباس کنڈ تے کھلوے تے پرنالا لگے لگایا. اے او دے انصاف دے تقاضے نے. غلام نو نال لے لے تے فرمایا گل اے کہ رستے دے اندر منزلہ بنانیاں نے برابر، ایک منزل تو چڑھے گا تے میں مہار پکڑاں گا، تے پھر میں چڑھاں گا تے تو مہار پکڑے گا. جب بیت المقدس دی آخری منزل آئی، غلام دی واری اونٹے چڑھن دی، امام دی واری مہار پکڑن دی. غلام نے عرض کیتی امیر المومنین اگے مشرکین دی جماعت آئے گی، مسلمان بھی انتظار وچ ہون گے، میری واری چڑھن دی ہے پر اپنی واری تینوں دے دینا وا، میں مہار پھڑ کے چلاں گا. جے لوگ ویکھ کے غلام نو اٹھتے کدھر متنفر نہ ہو جان. فرمایا لوگاں نو خوش نہیں کرنا، میں علیہ السلام بِأَحْكَمِ الْحَاكِمِينَ، میں رب دے دربار وچ پیش ہونا ہے. جے تیرا حق کھا گیا رب نو جواب کی دیاں گا. ہن تو ہی چڑھے گا، عمر مہار پکڑے گا. ایتھے عزت دی بات نہیں، ایتھے اسلام تے رسول دی بات آ گئی. غلام اتے تے آقا مہار پکڑی. مشرکین عیسائی یہودی کھلوتے، ابو عبیدہ کیا غلام تے امام مہار پکڑی. تھوڑا جا خیال سے اضطراب آیا، ظالم مذاق قرآن گے مشرکان دے کیا تہاڈا اے امیر المومنین ہے جو اونٹنی تے چڑھے؟ اگر اے تہاڈا امیر المومنین ہے پھر لڑائی کر لو، اسا لڑانے بنا نہیں دینا. اے امیر المومنین نہیں، آپ نے ابو عبیدہ کیا نانا وہ دیکھو اس شان سے امت کا امام آتا ہے، ارے خود تو پیدل اور سواری پہ غلام آتا ہے. انجیل وچ موجود ہے بیت المقدس دا فاتح ہوئے گا. جب بیت المقدس وچ داخل ہوئے گا غلام سواری تے ہوئے گا، امیر المومنین مہار پکڑے گا. ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ فرماتا ہے محبوب میں تیرے یاراں دی نشانیاں تورات انجیل دی بیان کرتا رہا. آج تیرے غلام جو تیرے صحابہ دی یاد منا لین تے کوئی کمال نہیں، تیرا رب آپ بیان کرتا رہا. ذالک مثلہم، یہ بڑا پرانا مثال ہے، یہ بڑا پرانا رواج لگاؤں گے. ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، یعنی آج کیا بیان کرنا نا محبوبہ انہیں میں انجیل وچ بھی بیان کیتے، انہیں تورات وچ بھی بیان کیتے. قیامت تک دنیا ڈھونڈے پر عمر دا ثانی نہیں مل سکتا. میری دعا ہے کہ اللہ تعالی چودھری احمد علی صاحب دی اس نظران عقیدت کو دربار فاروق اعظم کی منظور و مقبول فرماوے. جنہاں دوستوں نے اتفاق و تعاون کیتے، اللہ تعالی انہاں دے مال و رزق کی برکت